صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ کرام دا جمع غفیر مجمع لگا ہے، میرے نبی نے خطاب ارشاد فرمایا، اے میرے صحابہ دسو ہاں کہ مسکین کے کو آدھے، مسکین کون ہوں دے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے نزدیک تا مسکین او ہے جیدے کو روپیہ پیسہ دھن تے دولت نہ ہوئے، جیدے کو مال تے دولت نہ ہوئے، او مسکین ہوں دے، او غریب سنی دے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، نا میرے صحابہ، مسکین او نہیں ہوگا جیدے کو پیسے تے روپے نہ ہوئے، مسکین کون ہوں دے؟ اور میں محمد عربی تو حق دسے نا۔ میرے نبی نے ارشاد فرمایا، ایک شخص ہوسی قیامت علی نمار رب ذوالجلال دی بارگاہ وچ حاضر تھی سی، رب ذوالجلال دی بارگاہ وچ حاضر تھی سی، اور اللہ رب العالمین جڑے ویلے حکم دے سی ان دے اعمال کو تولیا ونجے، ان دے عمل تولے ویسے، اور اے نیکیاں دا پلڑا جڑا ہو سی۔ یاد رکھو ایک پوائنٹ دی گل تو ہم سمجھا چھوڑا کہ سارے جڑے اس دنیا دے ترازو ہیں انہیں تے آخرت دے ترازو وچ فرق ہے، فرق ہے۔ او کہ جڑا فرق ہے، دنیا دے جڑے ترازو ہوندے انہاں وچ جڑا پلڑا بھاری ہوے او تلے تھی ویندے، جڑا پلڑا ہلکا ہولا ہوے او اوتے تھی ویندے۔ دنیا دے ترازو ہی ہیں، لیکن قیامت علی دیوار جڑا نام اعمال تولن والا ترازو ہو سی ان دی کنڈیشن مختلف ہو سی، ان دے جڑا پلڑا بھاری ہو سی او اونچا تھی ویسی، جڑا ہلکا ہو سی او تلے تلے سی، یعنی الٹی کیفیت ہو سی۔ ہن او بندہ حاضر تھی سی، ان جو نیکیاں بے تحاشا ہو سی، بے تحاشا نیکیاں کر کے آیا ہو سی، او حج بھی کر آیا ہو سی، او روزے بھی رکھ آیا ہو سی، او نمازاں بھی پڑھایا ہو سی، او صدقے تے خیرات بھی لے آیا ہو سی، او بڑے خیرات تے صدقات کر کے حاجی سلیج کے آیا ہو سی، لیکن لوگاں دے اوتے ظلم کیتے ہو سی، کہندہ حق ماریا ہو سی، کہندے نال زیادتی کیتی ہو سی، کہندی عزت تکی ہو سی، کہندہ مال ہڑپ کیتا ہو سی، کہندی زمین ولا گی ہو سی، کہندہ پلاٹ کھس گیدا ہو سی، اس سارے ظلم تے جبر کر کے اللہ دی بارگاہ وچ حاضر تھی سی۔ جڑے ویلے میرے نبی میرے رب دی بارگاہ وچ اون دے اعمال تلن پوسن، نیکیاں اونجاں بے تحاشا ہو سن، اونجاں برائیاں بہوں گھٹ ہو سن، اور اینوں او قرضدار آوے سن، قرضے گھنان والے، اے جنہیں دا حق ماریا ہو سیس، جنہیں دے ظلم کیتا ہو سیس، اے لوگ قرضے گھنان والے آوے سن۔ اب این دور دے وچ اساں جڑی دنیا وچ جیندے پئے ہیں، این دنیا دے اوتے اگر اساں کہندا قرضہ لے منے، کہندا حق لے منے، تا اتھاں حق رسا سکدے ہیں، اتھاں حق رساون سوکھا ہے، اتنا حق پیسہ لے کے، مال لے کے، زمین لے کے، جائیداد لے کے اساں اون بندے کو این دنیا تے راضی کر سکتے ہیں، لیکن جڑے ویلے بندہ اتنا ظلم دی بٹھی بال کے، اتنا ظلم کر کے، اتنا حق مار کے این دنیا تو چلا گئے، ول جڑے ویلے رب العالمین دی بارگاہ وچ قرض گھنان والے آسے، اور جڑا بننا تروڑیا ہو سس، جندے درخت کپے ہو سس، جندے ظلم کیتا ہو سس، جبر کیتا ہو سس، او لوگ اندے کولو آوے سن حق گھنان واسطے۔ رب العالمین فیصلہ کیا فرمے سی؟ میرا رب فرمے سی آؤ قرضدار آؤ، فرشتے کو حکم تھی سی انجا نیکیاں انہیں کو دیوان شروع کر دے ہو، نیکیاں ونی سے او حاجی جڑے حج پڑھتا رہ گیا، عمرے کرے دا رہ گیا، زکاتاں تے خیراتاں کرے دا رہ گیا، انجا نیکیاں ونڈی جہاں پہ ویسن، حقدار حق گھندے ویسن، انہاں نیکیاں گھٹ تھیاں ویسن۔ میرے نبی نے فرمایا انہاں نیکیاں گھٹ دیاں نیکیاں انہاں ختم تھی ویسن، قرضدار حالی حقدار حالی بچے کھڑے ہو سن۔ ول کیا تھی سی؟ میرے نبی نے ارشاد فرمایا ول اللہ رب العالمین حکم دے سی اے جڑے حقدار کھڑن انہاں حقداراں دے گناہ چاؤ ان دے حصے پہ دے ونجو، گناہ حصے پہ دے ونجو۔ ول کیا نتیجہ نکل سی؟ میرے نبی نے فرمایا جڑے ویلے وہ حقدار ختم تھی سن، انہیں دی فہرست انہیں دی لائن مک سی، ان ویلے نتیجہ کیا نکلیا کھڑا ہو سی؟ جتنا وہ نیکیاں چاہ کے آیا ہا اتنا برایاں کٹی کھڑا ہو سی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اے ہے وے مسکین، اے ہے وے مسکین جنہاں ہن کوئی علاج کہنی کچھ نہیں تھی